نہ بڑا انہوں یہودی نہ بڑا یہودی، انہوں بڑا مستفا دا غلام. توجہ نہیں فرمائی. ہاں سکول چو کڈ کے گھر چ رکھ لے، جی سونے نو ڈبی چ رکھنا ہے نا، دھی پتر نو انج ڈبی چ رکھ جی بچاونا. اگلے عذاب تو بھی اللہ دے ولیاں دا یہ ہوئی سبق ہے جنہ دے دربار سے آئے بیٹھا نا، یہاں ایک ہی سبق پڑھایا ہے کہ ہر گھاٹا برداشت کر پر دین دا گھاٹا برداشت نہ کر. ہر گھاٹا برداشت کر لے پر دین دا گھاٹا برداشت نہ کر. دین نو ہتھوں نہ گوان دے. انہوں گھر صاف کرو، ٹی وی چکلا چکا بالکل جاندیا. میں دس سکنا کرا نہیں سکتا، کرانا کام حکومت کا ہے. میں صرف زبان نال اپنا فرض ادا کر سکنا، کیونکہ اللہ تعالیٰ دا وعدہ ہے. اللہ تعالیٰ دا وعدہ ہے جڑے روکن والے ہون برائی نو رب انہوں نہیں پڑتا. رب دا وعدہ ہے. ہاں دل چ برائی نو برا بھی نہ سمجھے نا بندہ عذاب وچ آ جاندا. میرے کو حدیث کی کتاب ہی سامنے پئی، سامنے میرے مصطفیٰ کریم سرکار نے فرمایا، اللہ تعالیٰ نے جبریل نو وحی فرمائی، جبریل فلانی بستی نو جا کے ہلاک کر دے. جبریل عرض کیتی میرے پروردگار اس بستی دے اندر تیرا نیک سالے بندہ رہندا ہے جنہیں ایک پل بھی تیری نافرمانی نہیں کیتی. اللہ نے فرمایا انہوں بھی چک. جبریل عرض کیتی مولا کیوں؟ فرمایا اے میرے خلاف کام ویندا سی، میرے شرع دے خلاف ویکھدا سی، میرے حکماں دے خلاف، تے متھے تے وٹ نہیں سی پاوندا، چہرے تے ناراضگی نہیں سی کردا. تسا پنڈ والےو اللہ دے غضب تو بچو، اللہ دے ولی دی ناراضگی تو بچو. ایتھے جو کام ہوندا ہے پیا دربار دے اوتے تہاڈا فرض بندا ہے. تانوں اللہ طاقت دتی. ہاں روکو روکو، کوئی خسرے تے کوئی بغیرتی والا کام نہ ہوے. چلو نہیں کٹ سکتے کم از کم بہ کے اتنے اپنے گھر بازار دکانوں کے خلاف تے بولو. جب خلاف بولو گے اللہ تمہوں بچا لے گا. توجہ نہیں کی تھی. پٹھے بغیر تھا زمیر مر چکے ہوتے ہیں، یہاں کا کوئی زمیر نہیں ہوتا. ہاں سیانے آتے ہیں کنجروں کا کوئی زمیر نہیں ہوتا، انہوں کا زمیر تو کوئی نہیں. وہ تو ویختے جب جو مرضی خدا دا ویکھن گے نہیں پھرنا، یہاں کوئی پرواہ نہیں. لیکن کم از کم اصل مسلمان آیا کہ نا توجہ نال چ بول سبحان اللہ. اس واسطے سجنوں دعا کرو صدقہ مدینے دے تاجدار دا رب العالمین مولا سانو انہاں روحانی شخصیات دی قدر سمجھن دی توفیق بخشے. انہاں فقیراں دے نال یاری، انہاں دی تابعداری عطا فرماوے. انہاں دوستا اس محفل نو سجایا مولا تعالی انہاں نو آباد تے شاد فرماوے. اہل حدیث کہتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پر سلام نہیں پہنچتا اور ولی اللہ زندہ نہیں ہے. حضور تے سلام نہیں پہنچتا. نبی فرماندے نے میں سننا تے وہ نہیں پہنچتا. اللہ فرماوے سلام بھیجو درود بھیجو. نبی پاک فرماندے نے میں جواب دینا وا. ابو داؤد دی حدیث ہے نبی جواب دے نے. اچھا سنن والا جواب آندا ہے، سنن والا فرماندا ہے میں جواب دینا، تے جڑا نہیں سندا یہ آندا ہے او نہیں سندے. اینو آکھ تو نہیں سننا ہے مرے. جیڑا سنتا ہے وہ تے فرماندا ہے میں سننا. توجہ نہیں فرمائی نے. نہ مراداں دی مت کیسی وجی ہے نال آکھے اللہ دے ولی قبراں وچ زندہ نہیں ہوندے. سجنا آپ تے قیاس کرنا بے وقوفی. جڑا زمین تے ٹر کے مردہ ہوئے اے وچ مردہ ہوندا ہے. ہاں جدی غیرت اتے مر جاوے نا، ایمان مر جاوے، کفر نال لگ جاوے، ضمیر ویچ چھڈے، ہاں نفس پرست ہوئے، یہ اتنے مردہ ہے تھلے بھی مردہ ہے. جن نے اپنی روح زندہ چا کی نا، روح مصفا چا کی وہ زمین تے بھی زندہ ہے تے تھلے بھی. توجہ نہیں فرمائی. ہاں ولی اللہ دے مردے نائی تے کردے پردہ پوشی کی ہویا جے دنیا کولوں ٹر گئے لال خاموشی. جو نال بول سبحان. میں ایک پیغام دینا ہوتا ہے پولیو کے خلاف. پولیو کے قطرے والے آتے نا اچھا قرآن نو ٹھڈے مار کے نالیے سٹتے ہیں. سانو آتے ہیں سارے بچے لولے نہ ہو پر بم مارتے ہیں. 30 لاکھ بندہ ماری آتے ہیں.
آدھے مسئلہ ہوں مارنا فرد ہے اصل مقامنا ہے دشمن مقام والا ہے یہ قطرے نال پلا کے جماو والا ہے یہ قطرے کے یہو جی لانت پائی ہوئی یہ بچے اگوں اولاد جمن کے قابل نہیں رہتے تاکہ یہ قطرے مرن پرلے بم نال مرن سوکھے مر جان نہ ہینگ لگے نہ پھٹکڑی یہ بنتا پتا کا ہی باندر دے گردے وچوں ہاں میرے کو اتنے اخبار پیا اپنا کاغذ پیا ایک ضلع اکاڑا جان دیو اکاڑے ضلع کے نال راوی والے پاسے موزہ مپالکے آدھے نا ساڈے ایک بیلی یہ کتاب 2 ڈاکٹر لکھی ہوں انہیں وضاحت کی بھی باندر دے گردے چ بنتا ہے اچھا انہیں اتنے تقریر کی خلاف یہاں بھی ساری نسل تے آپ باندر بنے گی جب باندر والا مڑونا اس تقریر کی پولیو والے قطرے جا کے ایس پی نا اکاڑے دے ایس پی نو جا کے درخواست کی کہ جناب یہ مولی صاحب سارے خلاف تقریر کی اکاڑے دے ایس پی نے نا انہیں مول صاحب نے سد لیا پولیس چک کے لے گئی وہ کاغذ لے گیا کتاب والا حوالے کا انہیں جا کے میز کے اتنے سٹیا ایس پی نو آخیا جناب اگر غلط ہے تو مینو پھانسی لا دے بندہ بڑا دلیر ہے تو اینا سارا تو بڑا دلیر ہے اللہ سونے کی مہربانی نہ تو ویسے بھی نبی سرور فرمایا ہے فرمایا حق آخو نہ وقت تو پہلو موت آنی ہے نہ رزق بند ہونا ہے توجہ نہیں فرمائی تو انہیں جناب ایس پی کے سامنے جب گل کی نا تو انہیں کتاب کا حوالہ دے کے ڈاکٹر کا اگے رکھا ایس پی پڑھیا اس آخیا انج کرو ہوں جاؤ تھی مول صاحب آ میرا کارڈ لے جاؤ جدو پولیو پلاو والے آن نا تو انہوں کھلے مار کے لتر تے فون مینو کر چڈی کوٹ پھاٹ کے ایس پی اکاڑے دا میں کیا واہ واہ نصیب والیا چنگا رہا ہے چلو اٹھتے پی اندروں اچھا نال کھڑا سی تھردار اس آخیا نا اج تو 20 سال پہلو تے باندر دے گردے چ بنائیے کنجرا نے ہوں تے ترقی کیتی ہونی ہے تو تھڈو سور دے گردے چ کٹی کھڑو ایس پی نے پوری مادل بڑی ہمت کی اس بڑی ہمت کی ہے چلو اپنی قوم قسم خدا دی کر گیا نا اگلے دن بیٹھے دل ڈیرا قادری خان تقریر تھے اتے آئے نال بختاں والی تے نال بختاں والا دونوں کٹھے کیونکہ شانہ بشانہ چلتے نا کہ سکولی طبقہ موڈے نال موڈا وہ رلا کے جناب ہوں وہ جڑی ہے سی نا چلتی ہوئی وہ باہر کھلو رہی جڑا چلتا سی وہ اندر آ گیا میرے کو بیٹھا گل میں کی کرتے پھر بولی پڑ ماشاء اللہ یہ کیا بنایا انگریزا بنایا میں واہ واہ باہر قربان جا میں کہ جی سگریٹ کی کر دی سگریٹ سے اتنے لکھا ہوتا ہے خبردار تمباکو نوشی کینسر دل کی بیماریوں کو باعث میں کہ جی یہ گورنمنٹ تقسیم کر دی فیکٹریاں ہیں ٹیکس لیندے آخر ہاں میں کہ سدکے جا یہ مطلب یہ نکلیا کہ گورنمنٹ تے انگریز آتے ہیں پوری قوم کینسر تے دل دیا بیماریاں مرے میں کہ یار سارے تو کینسر تے دل دیا بیماریاں مارو جے یہ بالن لنگڑے کیوں نہیں ہونے دیں ابا مر جائے تو پتر لنگڑا ہی نہ ہوگا میں گل کی تو مینو آتا حضرت صاحب کی کریے روزی سانو بھی پتا ہے بغیر کی قسم خدا دی میں کہ نہ مراد آ تگاری چک لے چنگائی نبی دی امت دا دشمن تو نہ بن 4 ٹکیا قسم خدا دی کر کے آنا کہن لگا مول صاحب سانو پتا ہے مارو نے تنخواہ سے لگے ہیں تنخواہ سے ہاں جی کھوتی پھڑنی ہوگی نا وہ آدھی ہے بھی دانے واہ واہ پے نہیں یہ ہوں ساری پوری قوم یہ انگریز مولی جو وہدا ہے وہ آدھا سودا واہ واہ پیر وہدا آدھا واہ واہ حکومت پسے کھڑے کہ نہیں ایمان نال اج مدرسے کا حال ہے مدرسے بندہ داخل کرا جوگا نے اولاد نو مدرسے داخل کرا جوگا نے جی پتر اتنے داخل کرنے تو کفر اگے رکھتے ہیں مولی وک کے پائے انج ہو گئی جب ہر پاسوں انج تباہی آئے نا ایکو اللہ سونے دے فضل و کرم نال فقیراں دا صدقہ یہ چشتی ہے جڑا سوٹا کھڑکاندا پھردا ہے قسم خدا دی مرن تو پہلو مر کے تے تواڈے تک گلاں پہنچا رہے ہیں یہ نہ سمجھی سوکھا کام ہے
مرن تو پہلو مر کے پھر نبی دی امت نو بچاون سوچنے پہ ورنہ کوئی بول دئی ایمان نال دس کوئی بول دئی ہر کسی دی کتے دی ہڈی منہ وچ وجی بولتی بند ہو گئی کہ نہیں پیر ٹریکٹر چپ پیر ٹریکٹر رہبر تھریشر پیر طریقت گڑبڑ شریعت وہ آپ یہودیت رنگ چرنگیا بیٹھا ٹی وی چکلے کھول نے سکول کھولی بیٹھا بش نال لگا بیٹھا مولی لگے بیٹھے نے $5 ارب مولویاں واسطے آئے نے کنے ارب ڈالر رب نے آگے کھاؤ کھوتیو پیو پیو تے بغیرت بن کے جیو میرے علی شاہ سی جن کو انگریز آئے آندا شاہ جی ایک فتوا لکھ دے تیری قوم دا میری فوج بھرتی ہونا چاہیے میں 1000 مربع رقبہ نہر وگدی ہوے گی باغ لگے ہون گے تیرے نہ کر دیاں گا میرے پیر فرمایا تو 1000 مربع رقبے کی گل کرنا ہے روئے زمین میرے علی دے پیروں میں رکھ دے نبی دی شریعت دا مسئلہ نہیں بدلا گا سبحان اللہ آگ چا سبحان اے سن پیر تے سن عالم قسم خدا دی پھر برابری دا حق ادا ہوتا ہے بول چا سبحان اللہ نسخہ دے کے پاک قرآن والا حکیم بھیجیا آپ رحمان ویکھو ہر مرض دی کرے شفا نسخہ لے آندا جو خیر الانعام ویکھو تیار کیتے صحابہ شاگرد انہیں حکمت ونڈ دے وچ جہان ویچو حکمت ونڈ دے وچ جہان ویکھو حضرت عمر صدیق عثمان حیدر سونے مصطفیٰ دا خاندان ویکھو حکمت چلتی سی جدو قرآن والی بیماری رہندی پھر وچ جہان نہیں سی ادھی دنیا تے بادشاہ عمر ہے سن ہسپتال دا نام نشان نہیں سی وایو زکی ہم نال سونے سن پاک کیتے عرض موڑ دا پھر رحمان نہیں سی رحمت وسدی سی کائنات اندر کالج ماسٹر پروفیسر شیطان نہیں سی بندے مار حکیم انگریز ہے سی انہیں سوچیا میری نہیں دال گلدی ختم کرن دا سوچے حکیم تائیں تاکہ اس دی کس طرح چال چلدی پیسے لا کے اے بنائے کالج مرضی پروفیسر دی اس دے نال چلدی ٹی وی کالج نہ پیندا جے پیش ساڈے مسلم قوم قرآن دے نال چلدی نسخہ زہر آلود یہودیاں دا دکان اس دی کالج سکول یارو پہلی شرط ہے غیرت ایمان کڈنا بنا چھڈنا اوتھے مفعول یارو جنوں دے دوائی پھر پروفیسر کدی غیرت نہ کرے قبول یارو ڈیو بس تے پی سی او ہوٹلاں وچ بہن گلنی اونوں قبول یارو کپڑے پورے پھر اوتھے نہیں پاؤن دیندے یونیورسٹی اندر کچھ شرطاں نے باجی ایک دی بیٹھی او نال دوجے اوتھے مول نہ لگدیاں مرچاں نے غصہ کسے دے نال نہیں کوئی کردا ہر کسے نوں ایہو ہی گردا نے ظلم قوم تے کیتا ہے پروفیسر کٹھے بہن دیاں اوتھے شرطاں نے ایڈا وڈا کھلار کھلاریا سو کتھے ستے سن ملا تے پیر ساڈے انہاں اکھ اگھیڑ کے ویکھیا نہیں جدوں سو گئے یارو نصیب ساڈے قوم وچ نہ پھکا ایمان بچیا اج ہوئے نے اے دلگیر ڈاڈے بچن قوم دا ہویا پھر ناممکن کالج بڑے جد ملا تے پیر ساڈے بیڑی روڑدی ہے جدوں ملا سو جائے کنارے لگنا ہے اس دا بہت مشکل جس گھر دا راکھا ہی سو جاوے پھر بچنا ہے اس دا بہت مشکل 53 سال تو ملا تے پیر ستا ہن اٹھنا ہے اس دا بہت مشکل ہن رب رسول دی مدد باجو یہودی جال دا کٹنا بہت مشکل علامہ اقبال جگاؤندا بہت رہیا پر اے ستے نے پی کے بھنگ یارو ملوکانہ طبیعت ہوئی رہبراں دی قوم ہو گئی دین تو تنگ یارو یک طرفہ نہ فتح انگریز لیندا جے اے کردے رہندے جنگ یارو خانگاہاں اندر لگ گئے اے سی قوم کیویں سہندی بھوک ننگ یارو سرد ہویا اے خون سجادیاں دا لبدے رہ گئے اسی معالجاں نوں آستانیاں تے ٹی وی چل گئے نے پیر وڑ گئے جدوں دے کالجاں نوں رہندی کھوندی جے کسر سی کوئی باقی پے گئے پجیروں دے لالچاں نوں آخر خار کھلو گئے الیکشن تے پے گئے نے دنیا دے لالچاں نوں قوم کلی دا مجرم نہیں پروفیسر اے تے ملا تے پیر بھی لے گیا ہے ترقی لائی ہے اینوں سپیڈ اینی گزا چھڈ پجیروں تے بہ گیا ہے تی جدوں دی اساں سکول کلی قلعہ
آخیا کرو جہاد تسی اسی پے گئے یار محبتاں نو جدو حکم قرآن تو اے نسے پے گئے نے پٹھیاں حرکتاں نو لتر خان اے صدا یہودیاں تو چھڈ بیٹھے جنگ بدر دیاں برکتاں نو روحانیت ختم ہو گئی آستانیاں چوں ذرا تک تو کالج دیاں برکتاں نو فضل احمد قرآن دا بہت یارو ملا پیر ہن پشاور تکدا ہی نہیں اگوں ڈالر دی پیندی ہے چل گیا سی پر تیاونا اس نو جچدا ہی نہیں پیری رڑ گئی ڈونگے دریا اندر ونج چپو ہن ایتھے کوئی لگدا ہی نہیں گھر پیراں دے چلدی ڈش پئی ہے آستانے دے پرم اے رکھدا ہی نہیں ایڈیل جرنل دا ہویا کمال پاشا ہن دین دا ویکھ لو سفر ہوندا امامت سغرا نو رونے آ اسی یارو ایتھے کبرا دا ویکھ لو حشر ہوندا وہ بھی نکلیا کالج دی پٹھی وچوں زور کفر دے نال او صدر ہوندا ہر برائی دی جڑ جے لبنے آ پروفیسر ہی ہر تھاں نشر ہوندا بینک اندر جو سود نظام چلے اوندا مڈ فرولو تے پروفیسر عزت فروشی دا دے لائسنس جیڑا اوندا استاد ٹٹولو تے پروفیسر ڈیوو وچ بٹھائیے بھن جنے اوندا استاد فرولو تے پروفیسر گنتی کی کرنی بے شمار مرضاں سب دا مڈ فرولو تے پروفیسر بینک کے اندر جو سود نظام چلے اوندا مڈ فرولو تے پروفیسر عزت فروشی دا دے لائسنس جیڑا اوندا استاد ٹٹولو تے پروفیسر ڈیوو وچ بٹھائیے بہن جنے اوندا استاد فرولو تے پروفیسر گنتی کی کرنی بے شمار مرضاں سب دا مڈ فرولو تے پروفیسر مولوی کرے گناہ دی آپ چھپ کے نہیں او دعوت گناہ دی مول دیندا اے برکتاں ساریاں کالیاں نو منڈا بہن نو پیا اے پھول دیندا حیا شرم دا اوتھے کوئی رشتہ ہی نہیں ڈگری مذہب نو او فضول دیندا بیوٹی پارلر دے بھائیاں نے پروفیسر نمائش حسن دے اوتھے اصول دیندا نہ کوئی پیر بچیا نہ رہی پیری کالج لوٹیا چگا اسلام والا دیوے نور دے بجے آستانیاں تو حق چھٹا ہن اتوں انعام والا جدھر ویکھو ہن ڈش موبائل چلدا سمجھو ڈوبا ہے بیڑا اسلام والا بچے رہندے جے کالج نہ الیکشن تو انعام ہوندا پھر خیر الانعام والا سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں لڑکی اتوں ماسٹر دلے حیا دی چادر لائی لا کے شیمپو سرخی پاؤڈر کلباں وچ نچائی قائم ہوئے بریائی دے اڈے تھاں تھاں بے حیائی بیوٹی پارلر انہاں بنا لے لڑکی بن گئی نائی سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں مینا بازار لواون دلے نکل ایمانوں دور اے چلے ہاتھ وچ دیون گیند تے بلے عقل ایمان تو ہو گئے جھلے بیٹھن رکھ کتاباں تھلے جدوں اے جاون کرکٹ ولے پروفیسر نے کیتے دلے بڈھی اتے بندہ تھلے سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں ٹوپی والا برقع لا کے نالے گت وڈائی تنگ لباس پوایا دلے ڈیوو وچ بٹھائی پیسے ڈھیر کماون خاطر میڈم خوب بنائی سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں پیپسی والے حد مکائی بہن نو کیتا اگے بوتل پیتی نخرے اندر سارے پیون لگے یہو طریقہ لا کے بابو پیسے کردا اکٹھے سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں اینو ویکھ کے سگرٹ والے خوب چلائی ٹھگی بہن نو اگے او وی کر کے سگرٹ ویچے ردی مشہوری بورڈ بناون خاطر بہن نو دیندا ڈبی سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں پینٹ شرٹ تے جوگر پا کے کالج وچوں آیا کاروبار چلاون خاطر پی سی او نے لایا بہن کراؤندی کالا اوتھے منڈیا چرمٹ پایا سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں چاند رات بازاراں اندر وکن میدی دیاں کڑیاں سمجھ نہ آوے منڈیاں والیاں ٹولیاں بڑیاں جڑیاں ویکھیا جد میں دکان والے تے سودا ویچن کڑیاں سچ اکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ اکھیاں فیکٹریاں اندر منشیاں یارو پھڑیا الٹا چالا کڑی سونی نو نوکری دیون کم وی دسن سکھالا جیڑی ہووے شکل
پردیس نکالا مشکل بن گئی کچھ جیاں تائی ویکھی نہ چالا سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں لگیاں پھرن بازاراں اندر سور جہان دی برکت کنجری مریا چھٹی کردا ویکھو جرنل مشرق ایڈا کنجر حاکم بنیا پروفیسر دی برکت سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں کالجوں نکل سٹیرنگ ملیا نیند نو کیویں ہٹاوے درود پڑھیا نہیں گڈی چلدی وی سی آر چلاوے بندہ نہیں ہے روح سور دی وی سی آر جگاوے سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں پنجاں دی سواری خاطر پھٹ بریک لگاوے نماز پڑھن لئی بس نہیں رکدی ریس دبائی جاوے ڈرائیور اے یہودی نسلو شرم نہ اس نو آوے سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں کتی رکھی شکاری مسلے غیرت اس تے کھاوے کھوتی کتی بن کے بیٹھا نسل بگڑ نہ جاوے جتی رکھدا اگے مسلا جد وچ مسجد دے جاوے تھی پئی نچے کالج اندر ویلا تیل مچھا نو لاوے سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا چھڈ آکھیاں اے مرتد یہودی ٹولا جنہاں سکول بنائے کاراں وچ بٹھا کے بابو کڑیاں چھڈ کے آئے اے ماپے سمجھن پڑھن گئی اے او بھی کریں جوائے سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں اے شانہ بشانہ کہن والیاں بڈھی اتے چڑھائی جدوں مسانے نال مسانہ رلیا ہو گئی یار تباہی پروفیسر دلہ کہے ترقیاں سانو عقل نہ آئی سچ آکھیاں بڑا وٹ لگدا زمانہ کیڑے کم کردا سچ آکھیاں کالج اندر کڑیاں بھیجن اکلوں جیڑے خالی نویں نسل دے بال سونے دا یہودی بن گیا مالی کتوں لبے محمود غزنوی